آخنا دعا کرو جی حضرت جی بڑا مشکل ویلا آ گیا ہے، حضرت جی میرے پتر واسطے دعا کرو نا، اے انگلینڈ بننا چاہتا ہے، حضرت جی میرے فلانے واسطے دعا کرو نا، او دے پیپر آ گئے، اللہ کامیاب کرے۔ اللہ دا پاک پیغمبر فرماندا ہے او لوکاں دیاں منتاں کرن والے آ تیرے تے گھر دے اندر قبولیت دے خزانے رب نے رکھے نے۔ اللہ دا پاک پیغمبر فرماندا ہے کہ اللہ دی قسم ہے پیو تے ماں دی دعا اولاد واسطے اللہ کدی رد کریندا، جن دی دعا نو اللہ رد نہیں کریندا او پیو تیرے گھر دے اندر ہے، جن دی دعا نو رب پیچھا نہیں ہٹیندا او بڈھڑی ماں تیرے گھر دے اندر ہے، کدی اس نو مناویں آ جانا، او دیاں دعاواں لے لویں آنا۔ اللہ دی قسم ہے خانے کعبے وچ کھڑے ہوئے دی دعا اتنی اثر نہیں کریندی جتنا جھگی چ بیٹھی ہوئی ایک ماں دی دعا اثر کریندی۔ جا اپنی ماں نو منا لائے، اج ماں دیاں دعاواں لے لائے، اللہ دی قسم ہے ماں دعا ہی کہ جن دی کیتی ہوئی دعا نو اللہ خالی نہیں ولیندا نا، خالی نہیں ولیندا ہے۔ اللہ دے پاک پیغمبر فرمایا لعن اللہ من لعن والدیہ، اللہ دی لعنت ہوے اس بندے تے جڑا اپنے ماں تے پیو تے لعنتاں تے پھٹکاراں تے بد دعاواں تے دڑکے کھڑا دیندا ہوندا ہے۔ میرے